الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدني علما وعملا وفهما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون. وقال النبي صلى الله عليه وسلم لا يخلون رجل بامرأة إلا كان ثالثهما الشيطان. ہر قسم دی حمد و ثنا اللہ رحیم و کریم واسطے جو پوری کائنات دا خالق و مالک، یدبر الامر فعال لما یرید یفعل ما یشاء ہے. بے شمار انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المرسلین خاتم النبیین امام المواحدین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات واسطے. سامعین محترم، میں گناہگار نے تواڈے سامنے رب دے قرآن چوں 18واں پارا سورت دا نام سورہ النور. سورہ النور دے اندروں ایک آیت مبارکہ تواڈے سامنے تلاوت کیتی اور نبی علیہ السلام دے فرامین دے اندروں ایک حدیث تواڈے سامنے تلاوت کیتی. اللہ رب العالمین دے کولوں دعا ہے کہ اللہ پاک حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر جو بات میں تواڈے سامنے عرض کرنا چاہنا، میرا اج دا موضوع
ویلنٹائن ڈے دے متعلق ویلنٹائن ڈے جو کہ 14 فروری والے دن منایا جاتا ہے۔ اج فروری دی 12 تاریخ ہے اور آج تو 2 دن بعد یعنی 14 فروری والے دن ساڈے مسلمانوں دے اندر ایک دن جو کہ یہود و نصارہ دی مشابہت دے اندر اسی بھی اس دن نو منانا شروع کر دیتا ہے۔ ویلنٹائن ڈے اصل ہے کہ یہ اس دی حقیقت کی ہے اور اس دی زد دے اندر برائی نے کتنا عروج پکڑے ہے، برائی کتنی عام ہو گئی ہے، یہ باتاں تھوڑے سامنے میں عرض کرنا چاہنا۔ ویلنٹائن ڈے وہ دن ہے جو کہ برطانیہ تو چلیا اور برطانیہ تو چلدا ہویا جرمنی، جاپان، ڈنمارک، اٹلی اور چلدا چلدا ساڈے ملک پاکستان دے اندر داخل ہو گیا۔ ویلنٹائن ڈے کہندے کس نوں نے؟ ویلنٹائن ڈے عام لفظاں دے اندر اس دن نوں کیا جاندا ہے محبوباں دا دن، عشق، محبت، پیار دا دن۔ اس دن ہر عاشق اپنی معشوق دے نال محبت دا اظہار کردا ہے۔ ویلنٹائن ڈے 14 فروری والے دن ساڈے ملک پاکستان دے شہران دے اندر لوگ تانوں نظر آن گے، لڑکیاں نوں پھول دے رہی نے، لڑکے لڑکیاں نوں پھول دے رہے نے، لڑکیاں دے نال تحریر دے ذریعے اپنی محبت دا اظہار کر رہے نے۔ یعنی 14 فروری نو انج سمجھ لو کہ اے ایک بے غیرتی دا دن بن چکے ہے، بے حیائی نو، بے غیرتی نو عام کرن واسطے اس دن نو خاص کر دیتا گیا ہے۔ آؤ میں تھوڑے سامنے یہ بات عرض کراں کہ یہ دن کتھوں چلیا، اس دن دا آغاز کیویں ہویا۔ ایک بندہ ہے برطانیہ دے اندر جو گزرے ہے، رومن سینٹ اس دا نام سی۔ اس بدبخت نو کسی وجہ تو جیل دے اندر پابندے سلاسل کر دیتا گیا، جیل دے اندر بند کر دیتا گیا۔ میں تھوڑے سامنے ویلنٹائن ڈے دی حقیقت بیان کرن لگا کہ یہ دن چلیا کتھوں، اس دا آغاز کیویں ہویا۔ اس نو کسی وجہ تو سزا ہوئی، رومن سینٹ نو جیل دے اندر بند کر دیتا گیا۔ تاریخ والیاں نے لکھیا ہے کہ اس نو ایک لڑکی دے نال محبت ہو گئی، لڑکی جیڑی سی جیلر دی بیٹی سی۔
تو اس نو سزائے موت دا حکم دے دیتا گیا، موت دی سزا ان دے واسطے مقرر ہو گئی۔ تو اس بدبخت نے یہ 14 فروری والے دن اپنی اس معشوق نو خط لکھیا، تحریر لکھی، اور جس دن اس نے اپنی وہ تحریر لکھی، اپنی محبت دا اظہار کیتا، اپنی محبت دا پہلا خط پیش کیتا، اس تو بعد اس نو سزا دے دیتی گئی، پھانسی ہو گئی، یہ بدبخت دنیا تو چلا گیا۔ اس عورت نے اس دی محبت دے اندر اس دن نو غم دا دن قرار دیتا۔ 4 صدی تک اس دن نو غم دے طور تے منایا گیا۔ 4 صدی تو بعد یہ سلسلہ لوگاں دے اندر عام ہو گیا، پھیلنا شروع ہو گیا۔ لڑکیاں لڑکیاں نو اور لڑکیاں نے لڑکیاں نو خطوط دینے شروع کر دیتے۔ یہ 14 فروری دا دن خاص کر دیتا گیا۔ اس دا آغاز برطانیہ تو ہویا، بے حیائی دا، برائی دا، اس بے غیرتی دا آغاز برطانیہ تو ہویا۔ چالدہ چالدہ جرمنی دے اندر، اور یہ 14 فروری دا دن او دن ہے کہ جس واسطے باقاعدہ جرمنی دے اندر اور جاپان دے اندر اجازت عام ہے، کوئی بھی لڑکا کسی بھی لڑکی نال محبت دا اظہار کر سکتا ہے۔ اور ڈنمارک دے اندر اس نے عروج پکڑیا۔ ڈنمارک دے لوگ اپنی محبت دا اظہار کردیا ہویا ایک دوسرے نو برف دے گفٹ پیش کردے ہیں۔ اور اٹلی دے اندر کچھ اس طریقے نال منایا جاندہ ہے کہ جڑیاں کمواریاں لڑکیاں ہوندیاں نے، یہ سارے بغیرتی دے طریقے نے، بے حیائی اور بے شرمی دے طریقے نے۔ اٹلی دے اندر لڑکیاں صبح دے وقت 14 فروری والے دن صبح دے وقت سورج نکلن تو پہلے اپنے گھراں دے اندروں باہر نکل دیاں نے، دروازیاں تے کھڑیاں ہو جاندیاں نے۔ جس وقت سورج طلوع ہوندا ہے، سورج طلوع ہوندیاں جس شخص تے انہاں دی پہلی نظر پہ جاندی ہے، یہ سمجھ دیاں نے کہ ان دے نال میری شادی ہوئے گی، اور ان دے نال اپنی محبت دا اظہار کر دیاں۔ اور ساڑھے ملک پاکستان دے اندر، پاکستان دا معنی کی ہے کہ پاک جگہ، پاک وطن، پاک ملک، اور یہ پاک ملک برطانیہ دے نقشے قدم تے چال دیاں ہویاں آج تو 14 فروری والے دن میڈیا تے عام دکھایا جائے گا کہ لڑکیاں لڑکیاں نو اور لڑکے لڑکیاں نو گفٹ پیش کر رہے ہیں، ایک دوسرے نو خطوط دیتے جا رہے ہیں، پھول دیتے جا رہے ہیں۔ ایک ہی ہو رہا ہے، اے جی محبت دا اظہار ہو رہا ہے، اے اپنا پیار دا اظہار کیتا جا رہا ہے۔ اور پھر یہ بات کہی جاندی ہے جی مولوی بڑے تنگ نظر نے، مولویاں دے ذہن بڑے تنگ نے، کوئی کسے نو خط دے دے، کوئی کسے نو پھول دے دے، ان دے نال ہو کی جاندہ ہے۔ میرے بھائی ہندہ کچھ نہیں، کوئی کسے نو پھول دے ہندہ کچھ نہیں، کوئی کسے نو خط لکھے ہندہ کچھ نہیں، لیکن ایک کام ضرور ہو جائے گا کہ بے غیرتی اور بے حیائی دا رستہ کھل جائے گا۔ آؤ قرآن مجید دے اندر رب العالمین نے کی فرمایا ہے۔ رب العالمین دا قرآن ہے
रब्बुल आलमीन फरमांदे ने इन्नल्लज़ीना युहिब्बूना अन तशीअल फाहिशति फिल्लज़ीना आमनू लहुम अज़ाबुन अलीम। रब्बुल आलमीन फरमांदे ने ओ लोग युहिब्बूना अन तशीअल फाहिशति जेड़े मुहब्बत करदे ने बुराई दे नाल, जेड़े बुराई नू आम करदे ने, जेड़े मुहब्बत करदे ने बुराई दे नाल, बेहयाई दे नाल, गलत चीज़ां दे नाल। फिल्लज़ीना आमनू ओ ईमान वाले होन या ना होन, ओ ईमान वाले होन या ना होन। रब्बुल आलमीन फरमांदे ने जेड़े लोग ईमान वालियां दे विचों बुराई करदे ने, फिल्लज़ीना आमनू ईमान वालियां दे विचों खड़े हो के बुराई करदे ने। मेरे भाई अज वैलेंटाइन डे वाले दिन लड़कियां जेड़ी बुराई कर रही ने, लड़के जेड़े बुराई कर रहे ने, दावा उन्हां दा है कि असी मुसलमान हाँ, दावा उन्हां दा है कि असी सोने महबूब दे उम्मतियां। लेकिन रब्बुल आलमीन फरमांदे ने फिल्लज़ीना आमनू ईमान वालियां दे विचों ओ लोग युहिब्बूना अन तशीअल फाहिशति जेड़े बुराई दे नाल मुहब्बत करदे ने, बुराई नू अरूज ते लैके जांदे ने, बुराई दे नाल प्यार करदे ने। रब्बुल आलमीन फरमांदे ने लहुम अज़ाबुन अलीम ऐसे लोगां दे वास्ते दर्दनाक अज़ाबे, दर्दनाक अज़ाबे। किथे फिद दुनिया वल आखिरा दुनिया ते भी इन्हां वास्ते अज़ाबे, आखरत दे अंदर भी इन्हां वास्ते अज़ाबे। रब्बुल आलमीन फरमांदे ने असी दुनिया ते भी इन्हां ते ज़िल्लतां मुसल्लत कर दित्तियां, आखरत दे अंदर भी इन्हां ते ज़िल्लतां मुसल्लत कर दित्तियां। दुनिया ते ज़िल्लत की बनी, दुनिया ते अज़ाब की बनिया। जिस बेटी नू इन्हें खुला बाजार दे अंदर छाड़ दिता, जिस अपनी बहन नू इसने वैलेंटाइन डे वाले दिन ना रोकिया, बाजार दे अंदर जाके लड़के दे नाल मुहब्बत करन दा इजहार करन दी इजाजत दे छड़ी। अल्लाहु अकबर। अल्लाह ए बंदा मुसलमान नहीं, ए बेगैरत ते बेहयाए। जिंदी बच्ची 14 फरवरी वाले दिन, वैलेंटाइन डे वाले दिन बेगैरती दी तरफ जांदी है, बेहयाई ते बुराई दी तरफ जांदी है। अल्लाहु अकबर। अल्लाह ए ते सी कुरान दा हुक्म कि बेहया लोगां दे वास्ते, बेगैरत ते बेशर्म लोगां दे वास्ते। अल्लाहु अकबर। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने दुनिया ते भी अज़ाब है, आखरत दे अंदर भी अज़ाब है। दुनिया ते भी इसकी इज्जत खाक दे अंदर मिल जाती है। मैं पूछना चाहना, सवाल करना चाहना, जिस दी बच्ची कल्ली कॉलेज दे अंदर जाए, कल्ली यूनिवर्सिटी दे अंदर जाए, कल्ली बाजार दे अंदर खरीदो फरोख्त करन दे वास्ते जाए, मैं पूछना चाहना क्या इस बंदे दी गैरत, इस बंदे दा ईमान, इस बंदे दा हया रहेगा? इस बंदे दा कोई हया नहीं रहेगा। जिंदी बच्ची नंगे मुंह बाजार दे अंदर जाए, कल्ली बाजार दे अंदर जाए, कल्ली यूनिवर्सिटी दे अंदर जाए, कल्ली कॉलेज दे अंदर जाए, और साढ़े ते हया दा इस कदर जनाजा निकल चुके हैं। अल्लाह मेरी तौबा, जवान बच्चियां कल्लियां बाजार दे अंदर जांदियां ने, यूनिवर्सिटियां ते कॉलेजां दे अंदर जांदियां कल्लियां जांदियां ने, और इन्हां नूं मोबाइल फोन लैके दिते ने। ये बेहयाई दा रस्ता खोल छड़िया, अपनी मर्जी दे नाल जिंदा चावन नंबर मिलान, अपनी मर्जी दे नाल जिंदे नाल चाहन गल करन। और मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद
सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ला यखलुवन्ना रजुलुम बिइमरातिन इल्ला कान सालिसहुम शैतान। सुनो मेरे पैगंबर दी हदीस, असी कहने जी बच्ची कल्ली स्कूल चली जाए ते की हुंदा, बच्ची कल्ली कॉलेज चली जाए ते की हुंदा, बच्ची कल्ली बाजार अंदर चली जाए ते की हुंदा। मेरे पैगंबर दा फरमान सुनो, मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इन्नल मरअता तफीलु फी सूरति शयातीन। मेरे आका फरमांदे ने जदों औरत कल्ली घर दे अंदरों निकलदी है, बेपर्द निकलदी है, महरम तो बगैर निकलदी है, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ए बीबी कल्ली जांदी है, इस बीबी दे अंदर अल्लाह शैतान दी सूरत पैदा फरमा देंदे ने। ए बीबी शैतान दी सूरत दे अंदर निकलदी है, गली महल्ले दे अंदर जिस नौजवान दी इस ते नज़र पैंदी है, शैतान उनदे दिल दे अंदर तरह तरह दे ख्याल पैदा करदा है, शैतान उनदे दिल दे अंदर तरह तरह दे विश्वास पैदा करदा है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ए बीबी जड़ी बाजार दे अंदर निकली है फी सूरत शैतान, ए शैतान दी सूरत दे अंदर निकली है। अल्लाहु अकबर अल्लाह। और मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ला यखलुवन्ना रजुलुम बिइमरातिन इल्ला कान सालिसहुम शैतान। जिदों कोई बंदा ते कोई औरत, एक बंदा ते एक औरत दो अलहदगी इख्तियार करदे ने, कल्ली बीबी घर दे अंदरों निकली, रस्ते दे अंदर किसे शैतान दे नाल मुलाकात हो गई, किसे बेवकूफ ते बेगैरत ते बेहया दे नाल मुलाकात हो गई। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इल्ला कान सालिसहुम शैतान। जिदों को कल्ली औरत किसे कल्ले मर्द नूं मिलदी है, इल्ला कान सालिसहुम शैतान, तीसरा इन्हां नाल शैतान जमा हो जांदा है। असीं आने कल्ली औरत घर अंदरों निकले तो की हुंदा है। मेरे आका ने फरमाया जिदों कल्ली निकलदी है इहदे नाल शैतान चल पैंदा है, और जिदों किसे मर्द दे कोल कल्ली खड़ी हुंदी है, किसे दुकानदार दे कोल कल्ली बैठ के गल्लां कर दिए, इल्ला कान सालिसहुम शैतान, इहदे नाल दूसरा शैतान हुंदा है, इन्हां दोवां दे नाल तीसरा शैतान हुंदा है, जेड़ा इन्हां नूं बुराई दी तरफ लैके जांदा है, जेड़ा इन्हां दे ज़हन दे अंदर गलत ख्यालात पैदा करदा है। ये मेरी गल नहीं, ये मेरी बात नहीं, सोने पैगंबर दी बात है। मेरे आका ने फरमाया तीसरा शैतान जमा हो जांदा। अल्लाहु अकबर अल्लाह। अगली हदीस सुनो, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ी औरत घर दे अंदरों निकलदी है, जेड़ी औरत कल्ली घर दे अंदरों निकलदी है, इसने अच्छी जीनत इख्तियार की थी, खुशबू लगाई, ये खुशबू लगा के बाजार दे अंदर चली जाती है। अल्लाह मेरी तौबा, जिन्ने मर्दां दे नक दे अंदर इंदी खुशबू जाती है, जितने मर्द इंदी खुशबू सूंघते ने, मेरे आका ने फरमाया उतने मर्दां दे नाल इस औरत दा ज़ना लिख दिता जाता है। साढ़े हाँ ये गुनाह ही कोई नहीं, साढ़े हाँ ये ऐब भी कोई नहीं। साड़ी बच्ची घर दे अंदरों कल्ली निकल जाए, मेकअप करके निकले, खुशबू लगा के निकले, तंग पजामे पहन के निकले, तंग लिबास पहन के निकले, साड़ी सेहत ते कोई असर नहीं। असी साफे अव्वल दे नमाजी, असी बड़े हया वाले, असी बड़े मुत्तकी ते परहेजगार। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, और अगली हदीस सुनो, हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने जेड़ी औरत कल्ली घर दे अंदरों निकलदी है, खुशबू लगांदी है, खुशबू लगा के बाजार दे अंदर जाती है, जितने मर्दां दे करीब गुजरदी है, अल्लाहु अकबर अल्लाह, ये औरत दा उन्हां नाल ज़ना लिख दिता जाता है। इस औरत नूं चाहिदा कि घर दे अंदर आके गुस्ले जनाबत करे,
इसनू चाहिए कि गुस्ले जनाबत करे। ये औरत जिहड़ी घर दे अंदरों निकली है खुशबू दे नाल मुअत्तर हो के, तंग लिबास पहन के, मेकअप करके घर दे अंदरों बाहर निकली है। अल्लाह अकबर अल्लाह। और मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे आका अलैहि सलातु सलाम एक दफ़ा एक रस्ते तो गुजरे जा रहे ने। मेरे आका अलैहि सलातु सलाम ने देखा कुछ औरतां मर्दां दे नाल गली दे अंदर बाजार दे अंदर चलियां जा रही ने। मेरे आका अलैहि सलातु सलाम ने बाआवाज़े बुलंद फरमाया, मेरे आका फरमांदे ने औरतों अलग हो जाओ, औरतों अलग हो जाओ, रस्ते ते एक साइड ते चलो। मेरे आका ने फरमाया औरतां नूं चाहिदा है कि रस्ते दे साइड ते चलन, रस्ते दे एक जानब चलन, रस्ते दे दरम्यान दे अंदर ना चलन। अल्लाह अकबर। लेकिन मेरे तेरे मुआशरे दे अंदर की हुंदा है, मेरे तेरे पिंड दे अंदर की हुंदा है, मेरे तेरे गली महल्ले दे अंदर की हुंदा है। औरतां टोलियां बना लेंदियां ने, गलियां दे अंदर पूरी गली बलाग करके कह के लगांदियां हुईयां गुजरदियां ने, बाआवाज़े बुलंद गंदी गुफ्तगू करदियां गलियां दे अंदरों गुजर जांदियां ने। अल्लाह अकबर अल्लाह। मेरे भाई ये बेगैरती है, ये बेहयाई है, ये बेशर्मी है। जिस बंदे दी नौजवान बेटी कली जावे फसलां दे अंदर, जिस बंदे दी नौजवान बच्ची कली जाए बाजार दे अंदर, कली जाए यूनिवर्सिटी दे अंदर, अल्लाह अकबर अल्लाह। वो बच्ची नहीं, वो बच्ची दी गैरत नहीं बल्कि उसदी बाप दी गैरत दा जनाजा निकल चुके है, उसदे बाप दी गैरत खाक दे अंदर मिल चुकी, जिसनू इतना ख्याल ही नहीं कि मेरी बच्ची कली जांदी है, मेरी बच्ची नू किते कोई दरिंदा तंग ना करे, रस्ते दे अंदर किते कोई शैतान मेरी बच्ची नू तंग ना करे। अल्लाह अकबर अल्लाह। मेरे आका अलैहि सलातु सलाम दा फरमान है, मेरे आका अलैहि सलातु सलाम फरमांदे ने मा तरकतु बादी फितनतन अज़र्र अलर रिजाली बिन नसा। मेरे आका अलैहि सलातु सलाम फरमांदे ने मैं अपने तो बाद अगर दुनिया ते सब तो वड्डा फितना छड्या है ते ओ औरत दा फितना है। मेरे आका फरमांदे ने दुनिया ते मेरे तो बाद सब तो बड़ा फितना है ते किंदा है? औरत दा फितना है। अल्लाह अकबर। अज़र्र अलर रिजाली बिन निसा। जेड़ी औरत है इस सब तो बड़ा फितना है। अल्लाह अकबर अल्लाह। ये मर्द नूं बुराई दी तरफ लैके जाती है। जदों मर्द दी निगाह पैंदी औरत दे ऊपर अल्लाह अकबर शैतान इहदे ते हैवी हो जाता है, शैतान इहदे ते गलबा डालदा है। मेरे आका अलैहि सलातु सलाम फरमांदे ने मेरे तो बाद दुनिया ते सब तो बड़ा फितना है ते औरत दा फितना है। अल्लाह अकबर। अज दा नौजवान मैं माजरत दे नाल गल्लां करना चाहना। अज मेरे तेरे मुआशरे दे अंदर बेगैरती इतनी आम हो चुकी है, बेहयाई ते बशर्मी इतनी आम हो चुकी है। मामे दा बेटा है ते मामे दियां बेटियां नाल सरेआम गुफ्तगू कर रहा है, चाचे दा बेटा है ते सरेआम गुफ्तगू कर रहा है, मुसाफा कीता जा रहा है, मुआनका कीता जा रहा है। जी हुंदा की है मामू दा बेटा है इहदे नाल मुसाफा कर लिया ते हो की गया। अल्लाह अकबर अल्लाह। अपने कज़न नू गले मिल लिया ते हो की गया। अल्लाह अकबर। इथों बुराई दा रस्ता खुलिया, इथों बेहयाई दा रस्ता खुलिया। जदों कज़न ने कज़न दे नाल मुसाफा कीता, मुज़क्कर ने मोनस दे नाल मुसाफा कीता, मामे दे बेटे ने अपनी मामे दी बेटी दे नाल मुसाफा कीता। अल्लाह अकबर अल्लाह। इथों बगैरती दा रस्ता खुलिया, बेहयाई दा रस्ता खुलिया। और शादियां व्याहां ते गल आम है, कज़ना दे नाल मिल के नचिया टपिया जांदा है, कज़ना दी मेहंदी कटदियां ने। ये सारे बगैरती ते बेहयाई दे रस्ते जो कि साडे मुसलमानां दे अंदर असी मुसलमान पुछया जाए जी कौन हो? असी आशिके रसूल असी मुहिब्बे रसूल असी सोने महबूब तो तन मन धन कुर्बान करने वाले हैं। एक साइड ते सोने महबूब तो तन मन धन कुर्बान किया जा रहा है, दूसरी साइड ते
بچیاں نو جناب آوارہ چھڑیا جا رہا ہے۔ اللہ اکبر، اللہ رب العالمین دا قرآن ہے۔ رب العالمین فرماندے نے وَقَرْنَا فِي بُيُوتِكُنَّا وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى، عورتاں اپنے گھراں دے اندر روک کے رہنا، عورتاں اپنے گھراں دے اندر قرار پکڑنا، عورتاں اپنے گھراں دے اندر ٹھہریاں رہنا، فضول کار دے اندروں باہر نہ نکلنا۔ وَقَرْنَا فِي بُيُوتِكُنَّا وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى، جویں زمانہ جاہلیت دیاں عورتاں باہر نکلیا کر دیاں سی، اوویں مسلماناں دیاں عورتاں باہر نہ نکلنا، ہاں اللہ کو مجبوری بن جائے پردے دے اندر نکلنا، اپنے چہرے نو ڈھانپ کے نکلنا، پردہ کر کے نکلنا۔ اللہ اکبر، اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر عورتاں نو ناجائز کار دے اندر باہر نکلن تو منع فرمایا۔ اللہ اکبر، اللہ کیونکہ جدوں عورت باہر نکل دیئے ادو بے حیائی دا رستہ کھولدا ہے، جدوں عورت باہر نکل دیئے ننگے منہ ننگے چہرے ادو بے غیرتی دا رستہ کھولدا ہے۔ اور ساڑھے آدھ ایک عام گل بن گئی ہے نا، عورتاں جاندیاں نے سنیارے دے کول جناب ناک دے اندر کوکے ڈلوا رہیاں نے، کنا دے اندر کانٹے ڈلوا رہیاں نے، کن دے کولوں سنیارے دے کولوں، ان دے کولوں کوئی پردہ نہیں، ان دے کولوں کوئی حیا نہیں، جی کی ہو گیا؟ کچھ نہیں ہویا، ایمان دا جنازہ نکل چکیا، کچھ نہیں ہویا، بے غیرتی عام ہو چکی ہے، حیا ختم ہو چکیا ہے۔ اللہ اکبر، اللہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے فرمایا لِكُلِّ دِينٍ اخلاق، ہر دین دے واسطے اخلاق ہے، ہر دین دے واسطے اخلاق ہے، لیکن جڑا اسلام دا اخلاق ہے او حیا ہے، اسلام دا اخلاق حیا ہے، اسلام دا اخلاق حیا ہے۔ اور دوسری حدیث میرے آقا علیہ السلام نے فرمایا الایمان بضع و سبعون شعبہ والحیاء من الایمان، میرے آقا نے فرمایا ایمان دیاں 70 تو زیادہ شاخانے، ایمان دیاں 70 تو زیادہ شاخانے، والحیاء من الایمان، تے جڑا حیاء اے ایمان دا حصہ ہے، حیا ایمان دا حصہ ہے۔ جس بندے اندر حیا نہیں اس بندے دا ایمان مکمل نہیں۔ میرے آقا علیہ السلام نے فرمایا والحیاء من الایمان، اور حیا ایمان دا حصہ ہے۔ اللہ اکبر، اللہ اور اگلی حدیث دے اندر میرے آقا علیہ السلام نے فرمایا پہلے نبیاں دے اندروں، پہلے جتنے نبی گزرے نے انہاں نبیاں دیاں باتاں دے اندروں جیڑی سب تو اہم چیز ہے وہ اے ہے کہ حیا بڑی اہم چیز ہے۔ پہلے انبیاء نے بھی حیا دی دعوت دیتی، حیا دا سبق دیتا۔ اللہ اکبر، اللہ اور اگلی بات میرے آقا علیہ السلام فرماندے نے پہلے انبیاء دیاں باتاں دے اندروں جڑی مشہور بات ہے، پہلے نبیاں دیاں گلاں دے اندروں جڑی گل چلدی چلدی ساڈے تک پہنچی او اے اذا فاتک الحیاء فصنع ما شئت، جدوں بندے اندروں حیا ختم ہو جائے او دو بندہ جویں مرضی کردا پھرے۔ جدو حیا ہی ختم ہو چکے ہے پھر بندہ جویں مرضی کردا پھرے، پھر اس نو کی خیال ہے ان دی بیٹی ننگے منہ باہر جائے، انہوں کی اندہ تے حیا ختم ہو چکے ہے، ان دی بیٹی بے غیرتی کر دی پھرے موبائل تے، ان دا حیا ختم ہو چکے ہیں، ان دی صحت تے کی اثر ہے۔ اللہ اکبر، اللہ جڑے میرے بھائی جڑی بات میں عرض کر رہے ہیں اے ویلنٹائن ڈے 14 فروری دا دن ہے، اے بے غیرتی دا دن ہے، بے حیائی اور بے شرمی دا دن ہے۔ اس دن لوگاں دی غیرت دا جنازہ نکالیا جاندا ہے، نوجوان بچیاں دی عزت خاک دے اندر ملا دیتی جاندی ہے۔ اللہ اکبر، عزتاں تباہ کر کے رکھ دیتیاں جاندیاں نے۔
میرے آقا علیہ السلام نے فرمایا نساء قاسیات آریات ممیلات. میرے آقا علیہ السلام فرماندے نے قیامت دے قریب نساء قاسیات آریات ممیلات، عورتاں لباس پہنن گیاں لیکن لباس پہنن دے باوجود ننگیاں نظران گیاں. لباس پہنن گیاں لیکن لباس پہنن دے باوجود میرے آقا نے فرمائے ننگیاں نظران گیاں. کیا جیسے لباس نہیں پہنے جا رہے ہیں؟ تنگ پجامے نوجوان بچیاں نے پہنے ہوئے، جناب تنگ شرٹاں نوجوان لڑکیاں نے پہنیاں ہوئیاں، اور زین دیا تنگ پینٹا نوجوان لڑکیاں نے پہنیاں ہوئیاں. اس باپ دی غیرت کتھے گئی ہے جن دی نوجوان بچی ٹائٹس پہن دیے، ٹائٹس پہن کے تنگ لباس پہن کے تنگ پجامہ پہن کے گلیاں دی زینت بنیے، گلیاں دے اندروں گزر رہی ہے. اس نے اپنا جڑا دوپٹہ گلے دے اندر ڈالیا. اس باپ دی غیرت کتھے گئی ہے جن دی بیٹی نے ننگے سر گلی دے اندر، جڑی بیٹی ننگے سر گلی دے اندر چل رہی ہے. اس باپ دی غیرت کتھے گئی ہے جس دی بچی تنگ پجامہ پہن کے گلی دے اندر چل رہی ہے. اس باپ دی غیرت کتھے گئی ہے جن دی بچی میک اپ تھپ کے گلیاں دے اندر چل رہی ہے. اس باپ دی غیرت کتھے گئی ہے اللہ اکبر جن دی بچی ننگے چہرے اللہ اکبر لوگاں دے گھراں دے اندر سرے عام پھر رہی ہے. اللہ اکبر ساڈا تے ایک رواج بن چکیا ہے، ساڈا تے ایک ذہن اور مائنڈ بن چکیا ہے. اسی جناب پردے نو پردہ سمجھیا ہی نہیں، اسلام نو اسلام سمجھیا ہی نہیں. جس پہ بات تو میرے پیغمبر نے منع کیتا ہے اللہ اکبر اسی اس نو سمجھن دی کوشش نہیں کیتی کہ سونے محبوب نے کیوں منع کیتا ہے، کیوں روکیا اللہ دے پیغمبر نے اس بات تو. ساڑھے ایک عام رسم بن چکی ہے، کوئی اپنا نام ہی ہوئے، کوئی غیر محرم ہی ہوئے، جناب آدیاں بچیاں نو انہاں دے گھراں دے اندر بھیج دینے ہاں، انہاں دے بچے ساڑھے گھراں دے اندر آ جاندے نے، مذاق کر دینے، گلاں باتاں کر دینے، سب کچھ کیتی جا رہے نے. ساڑھیاں اکھاں دے سامنے ساڑھی غیرت دا جنازہ نکل چکی ہے. اسی آنے ہیں جی ساڑھا ایکو گھر بنے ہیں، سانو یقین ہے اپنی بیٹیاں تے، سانو اعتماد ہے اپنے بیٹیاں تے. اللہ اکبر میرے بھائی بیٹی تے اعتماد کر سکنا ہے، بیٹے تے اعتماد کر سکنا ہے. ذرا میں نو دس شیطان تے بھی اعتماد کر سکنا ہے. شیطان تے او ہے کہ میرے آقا علیہ السلام نے فرمایا ان الشیطان یجری کما یجری الدم. شیطان بندے دے خون دے اندر ایویں چلدا ہے جویں خون چل رہا ہے. جسم دے اندر شیطان ایویں ہے جویں انسان دے جسم اندر خون چل رہا ہے، جیڑا ہر وقت ہر مرد دے نال ہر عورت دے نال اس نو گمراہ کرن دی کوشش کر رہا ہے. کیا تو اندے تے بھی یقین کر کے بیٹھا ہوئے ہیں؟ ساڈا ایکو گھر بنیا ہے جی، انہاں دیاں بچیاں ساڈے گھر، ساڈیاں بچیاں انہاں دے گھر، انہاں دے بچے ساڈے گھر، ساڈے بچے انہاں دے گھر. ساڈا ایکو گھر بنیا ہوئے ہے. ایکو گھر کا دا بنیا بے غیرتی دا گھر بنیا، بے حیائی دا گھر بنیا، بے شرمی دا گھر بنیا ہویا ہے. اللہ اکبر میرے بھائی کچھ خیال کرو، کچھ احساس کرو. اسی مسلمان ہاں اور اسلام سانو حیا دا سبق دیندا ہے. اللہ اکبر کتنا اسلام حیا دا سبق دیندا ہے. میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جو حدیث توڑے سامنے میں بیان کر رہا سا، بیان کر کے اگلی حدیث بیان کرنا. میرے آقا نے فرمایا عورتاں لباس پہنن دے باوجود ننگیاں نظران گیاں، ممیلات مردہ دی طرف مائل ہون والیاں، مردہ نو اپنی طرف مائل کرن والیاں، تنگ لباس پہنن والیاں، لباس پہنن دے باوجود ننگیاں نظران گیاں. میرے آقا نے فرمایا رؤوسہن
کاسنمۃ البخت۔ میرے آقا علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اینا عورتاں دیاں گردناں انج مڑیاں ہون گیاں جویں اونٹ دی کوہان ہوندی ہے، اور میرے آقا علیہ السلام نے فرمایا لا يدخلون الجنہ، لا يدخلون الجنہ۔ سن لو میرے آقا نے فرمایا ایسی عورت جڑی تنگ لباس پہن دیئے، ایسی عورت جڑی لباس پہنن دے باوجود ننگی نظر آن دیئے، ایسی عورت جڑی عورت مردانو اپنی طرح مائل کرنے والی ہے، ایسا مرد جڑا عورتانو اپنی طرح مائل کرنے والا ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا لا يدخلون الجنہ ولا یجد ریحہا۔ میرے آقا نے فرمایا نہ ہی جنت اندر جان گے نہ ہی جنت دی خوشبو پان گے۔ جنت اندر جانا تے دور رہ گیا، میرے آقا نے فرمایا جنت دی خوشبو بھی نہیں پان گے، جڑی کئی میل دور تک جنت دی خوشبو پھیلی ہوئے گی، انہاں بدبختانو جنت دی خوشبو بھی نصیب نہیں ہوئے گی۔ اسی آنے جی ہو کی جانتا ہے، بیٹی ننگے چہرے باہر نکل جائے ہو کی جانتا ہے، بیٹی میک اپ کر کے نکل جائے، تنگ پجامہ زین دی پینٹ جناب ٹائٹس پہن کے تنگ لباس پہن کے سیر تو دوپٹہ اتار کے بازار اندر نکل جائیں دے نال ہو کی جانتا ہے، کچھ نہیں ہوئے گا۔ لیکن میرے آقا دے فرمان دے مطابق تم ہی اپنی بیٹی دے نال شامل ہوگے، نہ جنت دے اندر داخل ہوئیں گا نہ جنت دی خوشبو پائیں گا۔ جتنی مرضی نمازاں پڑھی، جتنی مرضی تہجداں پڑھی جا، تہجد پڑھی جا، روزے رکھی جا، نمازاں پڑھی جا، اگر تیری بیٹی بے پردہ ہو کے گلیاں دے اندر چل رہی ہے، تیری بیٹی میک اپ تھپ کے خوشبوواں لگا کے گلیاں دے اندر چل پھر رہی ہے، تو میرے بھائی تو جتنا مرضی بڑا متقی اور پرہیزگار ہے، تو تیرے اندروں حیا دا جنازہ نکل چکیا ہے، تیری غیرت دا جنازہ نکل چکیا ہے۔ اللہ اکبر۔ میں نام لے کے بات نہیں کرنا چاہتا ہے کہ امام گزرے نے اللہ دے بڑے نیک متقی اور پرہیزگار۔ اللہ اکبر۔ ایک دن شاگرداں نو حدیث پڑھا رہے نے، تے حدیث پڑھاندیاں حدیث دے اندر الفاظ آئے دیوس دے بے غیرت بندے دے، تے شاگرداں نو کہن لگے میں تانوں دساں گا کہ دیوس اور بے غیرت کس نو کیا جانتا ہے۔ ایک دن بیوی دے نال جا رہے سن تے اپنے شاگرداں نو پہلے اطلاع کر دیتی کہ اسی اج سفر تے جان لگے ہاں، تے جدوں میری بیوی میرے نال سفر تے ہوئے تسی اس وقت مینوں سوال کرنا ہے کہ دیوس اور بے غیرت بندہ کون ہے۔ بیوی نال سی، وقت دے امام سن، رستے دے اندر جا رہے نے سواری تے، اچانک شاگرد سامنے آ گئے، استاد جی اسی ایک سوال کرنا ہے، ایک مسئلہ پوچھنا ہے۔ امام صاحب فرمان لگے پتر پوچھو، کی پوچھنا ہے؟ استاد جی سانو دسو دیوس بندہ کون ہے، بے غیرت بندہ کون ہے؟ امام صاحب فرمان لگے پتر بے غیرت دیکھنا جے، بے حیات بے شرم دیکھنا جے، دیوس بندہ دیکھنا جے تے مینو ویکھ لو۔ بے غیرت بے حیات دیوس ویکھنا جے تے مینو دیکھ لو۔ شاگرد پریشان ہو گئے، کہنے لگے استاد جی اگر اے گل سی تے اسی تہاڈے کولوں سوال ہی نہیں کرتے، مسئلہ ہی نہیں پوچھتے، استاد جی تسی کیویں دیوس ہو؟ فرمان لگے جندی بیوی اپنے شوہر دے نال بغیر پردے تو سفر کرے او بندہ دیوس ہے، او بندہ بے غیرت بے حیا ہے۔ میری بیوی میرے نال ہے، اس نے پردہ نہیں کیتا، اس دا چہرہ لوگاں دے سامنے ننگائے، اس واسطے دیوس ویکھنا جے، بے غیرت ویکھنا جے تے مینوں دیکھ لو۔ اللہ اکبر، کتنی بڑی بات ہے۔ وہ بندہ دیوس ہے، وہ بندہ بے غیرت ہے جن دی بیٹی، جن دی بہن، جن دی بیوی پردہ نہیں کر دی اور ننگے چہرے میک اپ تھپ کے خوشبوواں لگا کے تے گلیاں دی زینت بن دی، اور ایک رسم بن چکی، ایک رواج بن چکی ہے۔ عورتاں گھر دے اندر کدے اچھے کپڑے نہیں پہنن گیاں، اچھے کپڑے اس وقت پہنن گیاں، خوشبو اس وقت لگان گیاں، میک اپ اس وقت کرن گیاں جدوں بازار دے اندر جانا ہو۔ کندے واسطے میک اپ ہو رہا ہے؟ لوگاں دے واسطے، بازاراں دی زینت، لوگاں دے اندر نمائش دے واسطے۔
جیڑا میک اپ لوگاں نو کر کے دکھایا جا رہا ہے، بازار جاندیاں کیتا جا رہا ہے، کدے اپنے شوہر واسطے بھی کیتا ہے۔ اللہ اکبر، گھر دے اندر تے جناب ہر وقت گند مار کے گندیلی بن کے بیٹھیے، جدو بازار جانا ہے اس نو سارا کچھ چیتا آ جاتا جی میں فلاں بلیچ کر لواں، میں فلاں کریم لگا لواں، مینوں فلاں جناب لباس پہنایا جائے، ادو سارا کچھ چیتا آ جاتا۔ اوہو جہا او بندہ جڑا اپنی بیوی نو بغیرتی دے رستے تے چل جا ہویا تنگ لباس پہنواندا ہے، ننگے چہرے نال لے کے چل پیندا ہے اور میک اپ کیتا ہوندا ہے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ میری توبہ، اللہ بچائے سانو اور اللہ حیا نصیب فرمائے، اللہ سانو غیرت نصیب فرمائے۔ میرے بھائی، اے ویلنٹائن ڈے 14 فروری دا دن جو کہ بغیرتی دا دن ہے، بے حیائی دا دن ہے، اس دن سب تو پہلا گناہ بے پردگی عام ہوندی ہے۔ سب تو پہلا گناہ ویلنٹائن ڈے والے دن جڑا کیتا جاندا ہے، نہ محرم عورت نہ محرم دے سامنے ننگے چہرے جاندی ہے، گناہ دا آغاز ہوندا ہے، بے غیرتی دا رستہ کھولدا ہے، بے حیائی دا رستہ کھولدا ہے۔ دوسرا گناہ مرداں عورتاں دا اختلاط ہوندا ہے، مرد دے عورتاں ایک جگہ تے کٹھے ہو جاندے نے، جن دے تو میرے آقا نے فرمایا، منع فرمایا، فرمایا لا یخلون رجل بامرأۃ، کوئی عورت کسی مرد دے نال علیحدگی اختیار نہ کرے، الا کان ثالثہم الشیطان، مگر انہاں دے نال تیسرا شیطان آ جاندا ہے۔ اللہ اکبر، اللہ۔ اس تو بعد میرے آقا علیہ السلام نے عورتاں نو رستے دے اندر چلدیاں ہویاں بھی الگ چلن دا حکم دیتا ہے، رستے تو الگ چلن دا حکم دیتا ہے۔ اور صحابہ کرام بیان کردے نے جدو میرے آقا نے فرمایا کہ عورتاں رستے دے ایک سائیڈ تے چلیا کرن، عورتاں اتنیاں سائیڈ تے چل دیاں سن کہ گلیاں دے اندر گزردیاں ہویاں دیواراں دے نال رگڑیج کے عورتاں دے کندھے پھٹ جایا کردے سی، تو کندیاں تو کپڑے پھٹ جایا کردے سی، کنداں دے نال رگڑیج کے رستے تو سائیڈ تے ہو کے چلیا کردیاں سی۔ کیا ساڈے معاشرے دے اندر بھی یہ تصور ہے کہ عورت گلی دے اندروں گزرے اور خاموشی دے نال گزر جائے؟ عورت گلی دے اندروں گزرے تے گلی دے سائیڈ تے ہو کے گزر جائے۔ اللہ اکبر، ایتھے تے میلے لگے ہوندے نے، ایتھے تے جناب پارٹیاں بنیاں ہوندیاں نے، عورتاں نے رستے بلاک کیتے ہوندے نے، کو مرد پچھو آئے تے گزرن واسطے رستہ نہیں مل رہا ہوندا، اے اپنی موج دے اندر گزریاں جا رہیاں ہوندیاں نے، اپنی مستی دے اندر گزریاں جا رہیاں ہوندیاں نے۔ اللہ اکبر، اللہ۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام نے فرمایا، بندہ رستے دے اندر جا رہا ہے، اچانک سامنے کو عورت آ گئی ہے، میرے آقا نے فرمایا اندے تے نظر پہ گئی ہے، مرد نو چاہیے کہ اپنی نظر جھکا لوے، اپنی نظر تھلے کر لوے، اپنی نظر جھکا لوے۔ اللہ اکبر، لیکن ایتھے نظر جھکان دا تصور ہی پیدا نہیں ہوندا۔ آج دا نوجوان تے گلی اندر کھڑا ہی اس واسطے ہوندا ہے کہ کوئی لڑکی گزرے اور اس سر تو لے کے پیراں تک میں اس نو دیکھاں۔ اللہ میری توبہ۔ میرے بھائی، کسے دی بہن بیٹی بیوی دے وال دیکھن تو پہلے اے تصور کریا کر کے تیرے گھر اندر بھی موجود ہے۔ آج تو کسے دی بہن بیٹی دی عزت تک رہا ہے، کل کو بدبخت تیری بہن بیٹی دی عزت تکن واسطے تیار ہو جائے گا۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا دے کول ایک بندہ آیا، آکے کہنے لگا اللہ دے پیغمبر مینوں زنا دی اجازت دے دیتی جائے، مینوں زنا دے واسطے اجازت دے دیتی جائے۔ میرے آقا علیہ السلام اس نو فرماندے نے اللہ دے بندیا بیٹھنا میرے کول، میری گل تے سن۔ اللہ اکبر، اللہ۔ میرے آقا فرماندے نے ٹھیک ہے میں تینوں اجازت دے دینا زنا دے واسطے، لیکن اس تو پہلے میری ایک گل دا جواب دے۔
کہنے لگا جی یا رسول اللہ دسو۔ میرے آقا فرماندے نے کیا تو گوارا کرنا ہے جو بے غیرتی تو کسے عورت دے نال کرے او ہو کو بندہ تیرے کار دے اندر تیری ماں دے نال کرے، تیری بہن دے نال کرے، تیری بیٹی دے نال کرے۔ اللہ اکبر۔ اللہ کہنے لگا اللہ دے نبی میں نو سمجھ آگئی ہے، سمجھ آگئی ہے، آج تو بعد میں کدے بھی برائی وال نہیں جاواں گا، آج تو بعد کسے غیر محرم دے وال نہیں جاواں گا۔ اللہ اکبر۔ اللہ اور اس واسطے رب العالمین نے قرآن مجید دے اندر فرمایا کل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم۔ رب العالمین فرماندے نے مرداں نو چاہی دے جس وقت رستے دے اندروں گزرن تے اپنی نظراں نو جھکا لیا کرن، جدوں کسے غیر محرم وال نظر جائے اپنی نظر نو جھکا لیا کرن۔ اور اسی طرح عورتاں دے واسطے فرمایا کل للمؤمنات یغضضن من ابصارہن ویحفظن فروجہن۔ عورتاں نو بھی چاہیے جدوں رستیاں دے اندروں گزرن تے اپنی نظراں نو جھکا کے گزرن۔ عورتاں نو بھی چاہیے کہ رستے اندروں گزرن تے نظر جھکا کے گزرن۔ اللہ اکبر۔ باتاں سخت ضرور نے لیکن میرے توڑے فائدے دیاں باتاں نے۔ میرے بھائی اسلام سانو حیا دا سبق دیندا ہے، بے غیرتی دا سبق نہیں دیندا۔ اسلام سانو اس چیز دا سبق نہیں دیندا کہ 14 فروری والے دن کو لڑکا کسے لڑکی نو گفٹ دے وے، کوئی لڑکی کسے لڑکے نو گفٹ دے وے، کوئی نوجوان کسے نوجوان لڑکی نو اپنی محبت دا اظہار کرے۔ اللہ اکبر۔ اللہ میرے بھائی غیرت دا جنازہ نکل چکے ہیں، بے شرمی اور بے غیرتی تے بے حیائی میرے توڑے ملک دے اندر عام ہو چکی ہے۔ میرے بھائی میرا تیرا فرض بندہ ہے کنٹرول کریے، زیادہ نہیں تے اپنے کار دے اوپر تے کنٹرول کر سکنے ہاں، اپنے بچیاں تے کنٹرول کر سکنے ہاں نا، کسی اور نو منع نہیں کر سکتے۔ کم از کم اپنے بچیاں تے کنٹرول کریے نا، اپنی بچی نو منع کریے، اپنے بچے نو منع کریے کہ ساڑی بچی ننگے چہرے باہر نہ نکلے، نوجوان بچی دے ہاتھ دے اندر موبائل نہ پکڑائیے۔ ساڑی تے صورت حال ہے نا، انڈیا دیا گندیاں فلماں لگیاں ہوندیاں نے، باپ بھی اوتھے بیٹھا ہے، بھائی بھی اوتھے بیٹھا ہے، بیٹی بھی اوتھے بیٹھی ہے، بہن بھی اوتھے بیٹھی ہے، اور بڈھے والدین بھی اوتھے ہی بیٹھے ہیں۔ او بابا جنہوں اکھاں تو نظر نہیں آتا وہ بھی چشمہ لا کے بیٹھا ہویا کہ میں نو کو سین نظر آ جائے۔ استغفر اللہ۔ کتنی بے غیرتی اور بے حیائی ہے ساڑے ملک دے اندر۔ نوجوان لڑکے ساڑے کنٹرول دے اندروں باہر، نوجوان بیٹیاں ساڑے کنٹرول دے اندروں باہر۔ کیوں باہر ہویاں؟ اسی خود بے غیرتی دا رستہ کھولیا، با مامے دیاں بیٹیاں چاچے دیاں بیٹیاں تو پردہ نہیں کروایا، اپنی بیٹی نو کنٹرول نہیں کروایا۔ اللہ اکبر۔ اللہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد میرے آقا علیہ السلام دے کولوں میرے آقا فرماندے نے کہ کوئی بندہ کسی عورت دے نال علیحدگی اختیار نہ کرے۔ ایک صحابی سوال کردا ہے آفرائیت الحموا، اللہ دے پیغمبر ایک گھر دے اندر رہندیاں ہویاں ایک گھر دے اندر پابی تے دیور دے بارے تہاڈا کی خیال ہے کہ ایک پابی اپنے دیور دے کولوں پردہ کرے، اپنے جیٹھ دے کولوں پردہ کرے؟ میرے آقا علیہ السلام نے فرمایا قال الحم والموت، اگر پابی نو سب تو زیادہ خطرہ ہے تے اپنے دیور دے کولوں۔ میرے آقا نے فرمایا قال الحم والموت، دیور اپنی پابی دے واسطے موت ہے۔ کتنی بڑی بات میرے آقا نے فرمائی، فرمایا دیور پابی دے واسطے موت ہے۔ اللہ اکبر۔ لیکن میرے تیرے معاشرے دے کیڑے کیڑے گناہ بیان کیتے جان، کیڑے کیڑے عیب تے کیڑیاں کیڑیاں غلطیاں بیان کیتیاں جان۔ میرے بھائی ساڑا فرض باندھا ہے مسلمان ہون دے ناتے اس ویلنٹائن ڈے دی بغیرتی نو اسی نہیں روک سکتے، کم از کم اپنے کار دے اوپر کنٹرول کریے۔ نوجوان بچیاں دے ہتھاں دے اندر موبائل نہ پکڑائیے، نوجوان بچیاں نو دیکھیے کہ انہاں دے موبائل دے اندر کی چیزاں نے۔ نوجوان بچے موبائل دے اندر گندیاں فلماں، گندے گانے، گندے ڈرامے جناب دیکھ رہے نے، باپ دی جرت نہیں کہ اپنے بیٹے نو کہے بیٹا میں نو موبائل چیک کروا۔ کیوں؟ اس سارا برائی نے عروج کیوں پکڑیا؟ جدو اسی اپنی اولاد نو پوچھنا دسنا چھاڑ دیتا۔
میرے بھائی وہ بھی ایک وقت سی، اللہ اکبر، وہ بھی ایک زمانہ سی کہ لڑکی لڑکے دے نال منگنی ہو جاندی تے اس پنڈ دے اندر وہ لڑکا نہیں سی آیا کرتا۔ ایسا وقت بھی سی، ایسے بزرگ ساڑے گزرے نے دس دے نے کہ جس پنڈ دے اندر منگنی ہو جایا کردے سی وہ گھر جانا تے دور رہ گیا، اس پنڈ دے اندر نوجوان نہیں سی جایا کردے کہ میری اس پنڈ منگنی ہوگی میں اس پنڈ دے اندر نہیں جانا۔ تے اج کل منگنی ہوندی نہیں، اجے بس گل بات ہی ہوندی ہے، اسی پہلے ہی موبائل بچیاں نو پکڑا دینے ہیں، لے موجاں کرو تسی، کرو گلاں باتاں آپس دے اندر تعارف کر لو، کل نو کوئی پریشانی نہ ہوئے۔ کتنی بے غیرتی اور بے حیائی ہے کہ نوجوان لڑکیاں نو موبائل پکڑا دیتے گئے نے، رشتہ اجے منگنی بھی نہیں ہوئی اس تو پہلے ہی جناب موبائل فون تے نمبر دے دیتے جاندے نے جی تسی آپس دے اندر تعارف کر لو، آپس دے اندر پہچان کر لو، کل نو کوئی پریشانی دا سامنا نہ کرنا۔ اور بچے اس چیزاں تے کیوں بزد ہوئے؟ والدین بیٹی بیٹے دا رشتہ طے کر دینے، اولاد کو اکھاں کیوں کر دی ہے؟ اولاد والدین دے گریبان کیوں پکڑ دی ہے کہ میں رشتہ ادھر نہیں ادھر کروانا ہے؟ یہ سارا سبب یہ ہوئی ہے کہ اسی اپنی اولاد نو آزاد کر دیتا، اپنی اولاد تے کنٹرول نہیں کیتا، اپنی اولاد نو پوچھیا نہیں بیٹا تو کی کر رہا ہے، تو مامے دے گھر دے اندر اتنا زیادہ جاننا ہے کیوں جاننا ہے، اپنے چاچو دے گھر اندر جاننا ہے کیوں جاننا ہے؟ کدے پوچھیا اپنی اولاد؟ بلکہ ساڈا تے اے ذہن ہوندا ہے، ساڈا تے مائنڈ ہوندا ہے کہ ساڈا بچہ چھٹیاں گزارے تے ماموں کول گزار آوے، چاچو کول گزار آوے، ماسی کول گزار آوے، پھپھو کول گزار آوے۔ اللہ اکبر، اندیاں بھی نوجوان بچیاں نے، اندیاں بھی نوجوان بچیاں نے، اندے بھی نوجوان بچے نے، اندے بھی نوجوان بچے نے، بغیرتی ہو رہی ہے، مسافے کیتے جا رہے نے، سر عام گندی گفتگو کیتی جا رہی ہے، گندیاں باتاں والدین دے سامنے، استغفر اللہ، ساڈا حیا اس قدر اللہ معاف کرے ختم ہو چکی ہے، بغیرتی اس قدر عام ہو چکی ہے کہ کزن نو والدین دے سامنے مذاق کر رہے نے اور والدین پرواہی نہیں کر۔ نہیں کی ہو گیا؟ مذاق ہی تے کیتا ہے، کوئی نہیں چاچے دا پتر مامے دا پتر، مذاق ہی تے کیتا ہو کی ہے؟ اتنا تنگ نظر نہیں ہونا چاہیے دا، اتنا بندے نو شکی نہیں ہونا چاہیے دا۔ میرے بھائی ٹھیک ہے، میں شک نہیں کردا، میں تنگ نظر نہیں ہوندا، لیکن کم از کم خیال کر یہ سارا بغیرتی دا رستہ کھل رہا ہے، کیوں بچیاں والدین دی عزت خاک اندر ملا کے چلیاں جاندیاں؟ کنٹرول جو نہیں کیتا، اپنے بچیاں نو روکیا جو نہیں، تاں عزت خاک اندر مل دی۔ پھر آندہ جی بچی نکل گئی ہے، بچی میری گال نہیں ماندی، بچہ میرے واسدے اندر نہیں، میں اس نو کہنا شادی کروا لے ہوندہ، میں نہیں کروانی۔ پہلے کنٹرول کیتا ہوندہ، سنبھالیا ہوندہ تے والد اولاد تیرا گریبان نہ پکڑ دی، اولاد تینو اکھا نہ کر دی۔ میرے بھائی کنٹرول کرو، چھوٹے بچیاں تو لے کے نہ تے کنٹرول کرو، سنبھالو۔ اگر بچے دے کول موبائل ہے تو موبائل چیک کرو اندے موبائل دے اندر کی ہے۔ پہلی تے چیز ہے کہ بچے نو موبائل لے کے نہ دیو جتنی دیر تک سمجھدار نہیں ہوندہ، سیانہ نہیں ہوندہ۔ تو جس وقت سیانہ ہو جائے، سمجھدار ہو جائے، موبائل رکھنا مجبوری بن جائے اندے واسطے، تو پھر کم از کم اندہ موبائل چیکنگ دے اندر رکھو، اندہ موبائل چیک کرو، ٹیسٹ کرو کہ اندے موبائل دے اندر چیزاں کی ہیں۔ اللہ دے کولو دعا ہے کہ اللہ پاک سانو عمل اور سمجھ دی توفیق عطا فرمائے، اللہ جب تک زندہ رکھے اسلام تے رکھے، اللہ خاتمہ بالایمان فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔